السلام علیکم۔ اک نکی جیہی صلاح دینی چاہنا ارباب اختیار نوں اور عام پاکستانیاں نوں، جیہڑے جمعے والے دن ریلیاں کڈھدے نیں۔ اوہناں واسطے گزارش ایہہ وے کہ ہن جدوں ریلی کڈھن جمعے نوں، تے نال صلاح الدین دی فوٹو وی لے کے جان۔ جدوں کشمیر دے حق چ ریلی کڈھو تے نال صلاح الدین مقتول دی فوٹو وی لے کے جانا، جیہڑا پنجاب پولیس دے تشدد نال ماریا گیا۔ تے جے کوئی سدھار ویکھنا چاہندے ہو قوم چ، جے کوئی واقعی ارباب اختیار چ، اسٹیبلشمنٹ چ اس ملک پاکستان نال مخلص ہے، تے فیر اوہ نصابی کتاباں وچوں صلاح الدین ایوبی نوں کڈھ کے صلاح الدین مقتول نوں جگہ دیوے، ایہدا واقعہ دسے کہ ایہدے نال پولیس نے کی کیتا۔ اک ایبنارمل آدمی نال، جیہڑا اپنی وچارا سینسز چ نہیں سی، کملا سی، جھلا سی، اوہنوں تشدد کر کے تھانے چ ماریا گیا۔ ایہہ اوہ سوشل سبجیکٹس نیں جیہڑے اسیں پڑھا کے، جیہڑی سچائی دس کے اسیں اس قوم دا مردہ ضمیر جگا سکنے آں۔ رہی گل پنجاب پولیس دی، تے پنجاب پولیس ناقابل اصلاح ہے۔ جے کوئی ایکسیپشنلی اک ادھا بندہ وچ کوئی چنگا ہے وی، تے ایکسیپشنز دے اتے بیس کر کے ریاستاں بہتر نہیں بنائیاں جا سکدیاں۔ لہٰذا میری تے بنتی ایہہ وے، میری صلاح ایہہ وے ارباب اختیار نوں، اسٹیبلشمنٹ نوں، کہ پنجاب پولیس جیہڑی کہ 72 سال توں ہی برا ٹریک ریکارڈ رکھدی اے، ایہنوں ساری دی ساری نوں جبری ریٹائر کر کے ایہدی تھاں تے ینگسٹرز نوں نوکریاں دتیاں جان، بے روزگاری وی گھٹے گی۔ اور ایہہ بتھیرا حرام دا حلال دا کما چکے نیں، اینا ایہناں واسطے کافی ہے جنا ایہہ کما چکے نیں اور جنی ایہہ پاکستان نال کر چکے نیں۔ رب راکھا۔